میں ترمذی دی روایت سنو ہن ترمذی دی روایت سنو جس دنیا واسطے تو ماں باپ دی بھی نافرمانی کرنا ہے تو نماز بھی چھوڑنا ہے تو صلہ رحمی بھی چھوڑنا ہے اور اپنے آپ نو بڑا تیس مار خاں سمجھنا ہے۔ اور تواڈے سیال کوٹ پلیک دا ہی واقعہ سی نا کہ سکے بیٹے نے اپنے باپ نو قتل کر دیتا اپنے باپ نو جائیداد دی خاطر۔ اے قیامت دی نشانیاں نہیں۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے توڑے مصطفیٰ علیہ السلام نے کیا عکاسی فرمائی معاشرے دی۔ آقا فرماندے نے دو بھکھے بیڑیے ریوڑ دے اندر بکریاں دی ریوڑ دے اندر بھیڈاں دے ریوڑ اندر چھڑ دیتے جان اور دو بھکھے بیڑیے اینا نقصان نہیں کر دے جنہ نقصان انسانوں دنیا دا مال تے جان انسان دے دین اندر مچا دیندا ہے۔ جنہ نقصان انسان دے دین اندر دنیا دی حوث دنیا دا مال اور دنیا دی محبت انسان دے دین اندر جنہ نقصان مچا دیندی۔ تسی ویکھیا نہیں بڑے بڑے لوگ نمازی سن چار آنے آ گئے نماز تو بھی دوڑ گئے، صدقہ و خیرات کرنے والے سن جویں جویں پیسہ آیا اویں اویں پیسیاں تے سب بن گئے۔ حضرات میں دسنا چاہنا وا دین وال لوٹ جو کامیاب کون نے اگر او ماڑا بھی ہے پھر بھی رب تو ڈرن والا ہے۔ اگر رب نے عزت دے دیتی ہے دولت دے دیتی ہے شہرت دے دیتی ہے عہدہ دے دیتا ہے پھر بھی رب تو ڈرن والا ہے۔ اندہ جینا بھی رب واسطے اندہ مرنا بھی رب واسطے اندی زندگی گزارن دا مقصد رب واسطے آ۔